بسم اللہ الرحمن الرحیم انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَهُمْ راكعون آمنت باللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما جھوم جھوم کے پڑھو بھئی الصلاۃ والسلام علیک یا بلند آواز نہ پڑھو سارے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ اللہ رب العزت دی حمد و ثنا اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دولا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ بکس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے دو بعد نہایت ہی واجب التعظیم علماء کرام ثنا خانان شیرین لسان واجب القدبانیان محفل زی احتشام بزرگ و عزیز دوستو قابل صد احترام میری ماؤں بہنوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج دی نورانی محفل پاک بسلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انعقاد پذیر ہے جس کے اندر احکر نو حاضری دا شرف حاصل ہو رہے ہیں میرے مسلک دا عظیم نام میرے ملک پاکستان دا فخر صرف سانگلے دا نہیں بلکہ عرب و عجم دے اندر گونجن والی آواز نہایت ہی محترم و محتشم جناب بھائی مزمل حسین سیفی صاحب مدد اللہ العالی خوبصورت ترین حاضری پیش کر رہے سن مجھ گناہگارنوں بھی آپ دی زیارت دا شرف حاصل ہو رہے ہیں تھوڑا ذوق شوق دیکھ کے میرا دل لے کہنے تے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں اللہ تعالیٰ توڑے ذوق میں سلامت رکھے محبت میں اسی طرح جوان رکھے چونکہ قبلہ بھائی مزمل سیفی صاحب دامت برکاتوں العالیہ علی علی دی صدا بلند کر رہے سمجھتے میرا دل کیتا ہے کہ آج میں مولا کائنات دا ذکر چھیڑا سارے علی آلے بیٹھے ہوتے ہیں ایک گل ذہن چ رکھا جے کہ حضرت علی نے جنہ دا نام سن کے بڑھے ہمیں جوانی آ جاندی ہن تسی جوان ہو تو بڑھے نہیں بڑھنے گوڑیاں تو ہتھ لا دیو عادت اور عبادت فرق کرنا سیکھو گوڑے اتے کھڑے کر کے بہنا ہے ساڑھی عادت ہے لیکن محفل پاک چ دو زانوں ہو کے یا چوکڑی مار کے بیٹھنا ویکھن والا بندہ ہے سمجھ جاندہ عادت چ نہیں عبادت چ بیٹھنا تو یہ فرق کرنا سکھو توجہ توڑی ہے بلا تمہید میری تقریر دا غاز رب کائنات دے پیارے محبوب نے ارشاد فرمایا ہم الجلساء لا یشکا جلیسوہم اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھ دے ہو نا اے محفلاں بدبختاں نہیں ہوندیاں بلکہ خوش بختاں نہیں ہوندیاں اور اگر کوئی بدبخت نہ محفلاں چاہ جائے وہ بھی بدبخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاندہ ہے الحمدللہ سارے خوش بخت ہو میں دعا کرنا اللہ مزید تو اڈے بختانو بلند فرمائے
ਸਾਡਾ ਸੁੰਨੀਆਂ ਦਾ ਅਕੀਦਾ ਹੈ ਕਿਉਂਕਿ ਮਹਫਿਲ ਪਾਕ ਘਰ 'ਚ ਹੋ ਰਹੀ ਹੈ ਤੇ ਸਾਡਾ ਅਕੀਦਾ ਹੈ ਕਿ ਨਾਤਾ ਜੋੜ ਹੁਜ਼ੂਰ ਦੇ ਨਾਲ ਆਪਣਾ ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਵੀ ਕੀਮਤ ਤੇ ਟੁੱਟਦਾ ਨਹੀਂ। ਦਿਲ ਦੀ ਕਿਆਰੀ ਵਿੱਚ ਇਸ਼ਕ ਦਾ ਲਾ ਬੂਟਾ ਜਿਹਨੂੰ ਵਿੱਚ ਕਬਰ ਕੋਈ ਪੁੱਟਦਾ ਨਹੀਂ। ਜਿਸ ਘਰ ਵਿੱਚ ਜ਼ਿਕਰ ਹਬੀਬ ਹੋਵੇ ਡਾਕੂ ਉਸ ਮਕਾਨ ਨੂੰ ਲੁੱਟਦਾ ਨਹੀਂ। ਭਾਵੇਂ ਕੁੱਲੀ ਦਾ ਕੱਖ ਨਾ ਰਵੇ ਨਾਸਿਰ ਸਾਥੋਂ ਦਾਮਨ ਹੁਜ਼ੂਰ ਦਾ ਛੁੱਟਦਾ ਨਹੀਂ। ਸ਼ੰਭਾਂ ਕੋਲ ਰਹਿ ਕੇ ਜਿਹੜੇ ਰਹਿਣ ਜ਼ਿੰਦਾ ਇਹੋ ਜਿਹਾ ਪਤੰਗਾਂ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ। ਜਿਹੜੇ ਹੱਦਾਂ ਸ਼ਰੀਅਤ ਦੀਆਂ ਤੋੜਦੇ ਨੇ ਇਹੋ ਜਿਹਾ ਮਲੰਗਾਂ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ। ਤੇ ਵਲੀ ਅੱਲਾ ਨਜ਼ਰ ਨਾਲ ਤਸਖੀਰ ਕਰਦਾ ਉਹਨੂੰ ਸੇਪਾਂ ਤੇ ਚੰਗਾ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ। ਗਾਜ਼ੀ ਇਸ਼ਕ ਬਿਲਾਲ ਜਿਹਾ ਚਾਹੀਦਾ ਹੈ ਮੇਰੇ ਮੌਲਾ ਨੂੰ ਰੰਗਾਂ ਦੀ ਲੋੜ ਕੋਈ ਨਹੀਂ। ਅਗਰ ਬਿਲਾਲੀ ਇਸ਼ਕ ਲੈ ਕੇ ਬੈਠੇ ਹੋ ਤਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਉੱਚੀ ਆਖੋ। मेरिया मावां भैणां बेटियां ये बाजू थले रखन क्योंकि औरत पर्दा है, औरत का माना ही पर्दा है। तो ये बाजू ना खड़ा करें। ये वैसे बैठे लेकिन जो सामने मेरे ये मर्द हज़रात बैठे हैं ये बाजू खड़ा करके कहें सुभान अल्लाह। हुण तवज्जो मेरे वल करनी है। बिला तमहीद मेरी तकरीर दा आगाज़ है। हज़रत अली पाक दी अम्मी जान दा नाम है फातिमा बिनते असद। सौखियां सौखियां गल्लां ने औखियां नहीं। इल्मी बास वाले पासे मैं नहीं गया। मैं तुहाडे वल वेखिया ते बिला तमहीद तुहाडे वल भी वेख रहा ते मौसम वल भी वेख रहा। तवज्जो करिया। फातिमा बिनते असद पाक बैतुल्ला शरीफ दा तवाफ कर रही सन ते हज़रत अली पाक दी विलादत दा वक्त करीब आ गया ते दिल च सोच आई एक बीबी मरियम सी जेड़ी बैतुल मुकद्दस दे अंदर सी ते नबी दी मां सी ईसा दी मां। ते जदों हज़रत ईसा दी विलादत दा वक्त करीब आया अर्ज कीती मालिका किथे जावां बच्चे दी विलादत दा वक्त करीब है। आवाज आई ये मेरा प्यारा घर है कोई जच्चा खाना नहीं इथों निकल। हज़रत बीबी मरियम उथों निकलियां जंगल च गईयां ते हज़रत ईसा दी विलादत हुई। फातिमा बिनते असद पाक बैतुल्ला शरीफ दा तवाफ करदे सोच आई अल्लाह दी बारगाह च अर्ज कीती मालिका मैं की करा। मरियम नु ते हुक्म मिलिया सी निकल जा ते मेरे वास्ते की हुक्म है। फरमाया फातिमा बिनते असद तू अली दी मां है बैतुल्ला तेरा इंतजार कर रहा है। रवायतां दो ने एक रवायत है कि दीवार शक हुई तो फातिमा बिनते असद अंदर दाखिल हो गई और दूसरी रवायत है कि आप सीढ़ियां चढ़ के अंदर दाखिल हुई। बहरहाल सानू इस गल ना गर्द नहीं वो दीवार शक हुई है या सीढ़ियां चढ़ के अंदर गई ने। अज कल कुछ लोग ऐसे भी ने जेड़े कहते हैं हज़रत अली की विलादत बैतुल्ला में नहीं हुई। मैं क्या पागला सानू इस गल का रौला ही कोई नहीं। अगर हज़रत अली की विलादत बैतुल्ला च नहीं हुई तो अली का मरतबा घटिया कोई नहीं ते जे बैतुल्ला च होई है अली दा मर्तबा वधिया कोई नहीं। अली अली है वो भावें जिथे भी रवे ते जे कोई अली नू छड्डे अली दा जांदा कुछ नहीं। जिन्नू अली छड्ड देवे ओदा रहिंदा कुछ नहीं। अली नू कोई छड़ देवे अली दा जांदा कुछ नहीं। हजरात हुण तवज्जो करो अली पाक दी अम्मी जान बैतुल्ला शरीफ दे अंदर दाखिल हो गईयां। हजरत अली पाक दी विलादत हुई है। हजरात दी वकार तवज्जो करो अली पाक ने अखां नहीं खोलियां कुछ खादा पीता नहीं। हुजूर मुल्क शाम तो वापस आए आका नू पता चलिया ओए लोको नबी पाक दौड़ के बैतुल्ला आए अली पाक नू आके चुकया। अली दी किन्नी शान ते मकाम है वो जेड़ा पैदा हुंदिया उन्हां हत्थां विच आ गया जिन्हां हत्थां दियां कसमां रब्बे कायनात ने कुरान फरमाया इन्नल्लज़ीना युबायिऊनका इन्नमा युबायिऊन अल्लाह यदुल्लाहि फौका अयदीहिम वमा रमैता इज़ रमैता वलाकिन्नल्लाह रमा। ओए लोगो ओ हाथ ने जिन्हां दियां कसमां रब्बे कायनात ने कुरान च फरमाइया अली उन्हां हत्थां विच आ गए ते चाची बोल के कहंदी है प्यारे ये अखां नहीं खोलदा कुछ खादा पीता नहीं। आका फरमाया चाची अम्मा
اے فکر دی لوڑ نہیں اکھاں کھلان والا آ گیا چاچی تینوں فکر کرن دی لوڑ نہیں میں آ نہیں گیا یہاں نبیوں کا سردار ہے اور اٹھایا ولیوں کے سردار کو ہے نبی پاک نے فرمایا چاچی تینوں فکر کرن دی لوڑ نہیں میں آ گیا حضور نے اپنی زبان اطہر علی دے منہ وچ پائی بڑی توجہ ہے تسی پیسے وال کیوں ویکھن دے ہو میرے ال ویکھو سبحان اللہ جدوں تسی سٹ دیندے پھر انہاں نال نہ ویکھیا کرو تو تقریر ال توجہ رکھو ہاں انہاں دا کام جانے تے او جانے تسی تقریر ال توجہ رکھو تواڈی توجہ میرے ول ہوئے گی مینوں پتہ لگے گا سن رہے اگر ادھر ادھر دھیان جائے گا تے پھر مینوں بھی تقریر کرن دا مزہ نہیں آنا ہیں توجہ میرے ول رکھو حضرت علی پاک دے منہ وچ نبی پاک نے زبان کیوں پائی یعنی گویا آقا گڑتی دے رہے نے علی حضرات بچہ پیدا ہوئے گڑتی باپ دیندہ ہے یا چاچا دیندہ ہے یا گڑتی ماما دیندہ ہے علی کون ہے جنہوں گڑتی دین والا کوئی عام نہیں نبیاں دا سلطان ہے علی پاک نو گڑتی نبی پاک نے دیتی ہے زبان تسا کے دیتی ہے وہ لوگو اگر گڑتی کوئی دیندہ ہے یا شہد چٹا کے یا گڑ چٹا کے یا شکر چٹا کے یا چینی چٹا کے علی کون جنہوں گڑتی نبی پاک نے اپنی زبان چٹا کے دیتی ہے حضرات وچو کرو گڑتی باپ دے وے لوکی کہندے نے وہ بچے دیاں عادتاں اپنے باپ تے چلیاں گئیاں گڑتی دادا دے وے عادتاں دادے تے گڑتی نانا دے وے عادتاں نانے دے علی کون ہے جنوں گڑتی دین والا نبیاں دا سردار علی پاک دیاں ساریاں عادتاں نبی پاک تے چلیاں گئیاں علی دیاں ساریاں عادتاں نبی پاک تے چلیاں گئیاں ہن جدوں نبی پاک نے اپنی زبان علی دے منہ وچ پائی نا علی نے اکھاں کھول کے حضور دے چہرے ول ویکھیا اکھاں کھول کے مصطفیٰ دے چہرے ول ویکھیا ہن توجہ کرے جے بچے سانو زندگی وچ جتھے بھی کوئی مشکل پیش آ جائے یا بھیڑ بن جائے ساڈی زبان چوں نفل نکلدا ہے ہائے ماں توجہ ہے ہر بندہ جدوں کسے مشکل چاہ جائے یا اللہ نہ کرے کوئی سٹ پیٹ لگ جائے تے زبان جو نفل نکل جائے ہائے ماں وہ دی وجہ کی ہے جدوں بچہ پیدا ہوتا ہے وہ دی سب تو پہلا نظر اپنی ماں کے چہرے اتے پیدی ہے تے جڑی شفقت تے محبت ماں دے سینے چندی ہے وہ بچے کنورٹ ہو جاندی ہے علی ہوئے جدی سب تو پہلی نظر اپنی ماں دے چہرے تے نہیں نبیاں دے سردار دے چہرے ہوتے ماں دے چہرے ہوتے علی علی بڑی مہربانی توجہ میرے والے اللہ اکبر نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم نے زبان اطہر علی پاک دے منہ وچ پائی علی اکھاں کھول کے حضور دے چہرے ول ویکھیا انج کو ولی دیاں اکھاں نبی دیاں اکھاں وچ نے تے نبی دیاں اکھاں علی دیاں اکھاں وچ ہے توجہ تہاڈی علی دیاں اکھاں نبی دے چہرے تے میں نقشہ پیش کراں شاعر نے اسے گل دا نقشہ پیش کیتا ہے کہ میں مکھڑے تو نظراں ہٹاواں تے تیرے وچوں رب دسدا کہ میں مکھڑے تو نظراں ہٹاواں کہ میں مکھڑے تو نظراں ہٹاواں تے تیرے وچوں رب دسدا کہ میں مکھڑے تو نظراں ہٹاواں
تے تیرے وچوں رب دسدا جی کردا میں تینوں ویکھی جاواں جی کردا میں تینوں ویکھی جاواں تے تیرے وچوں رب دسدا جی کردا میں تینوں ویکھی جاواں تے تیرے وچوں رب دسدا آؤ پیرے باہو دے قدمیں چلنے ہوئے لوگو پیرے باہو نے ایسے گل دا نقشہ بیان کیتا ہے آپ فرماتے علی پاک دیاں نظراں نبی پاک دے چہرے تے لگیاں کہندے اے تن میرا وہ چشمہ ہووے تے مرشد ویکھنا وہ رجاں ہو لوں لوں دے مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا ہو اتنا ڈٹھے مینوں صبر نہ آوے اور کدے ول پجاں ہو مرشد دا دیدار رہبا ہو مرشد انج نہیں اور بازو کھڑا کر کے پڑھو مرشد دا دیدار رہبا ہو مرشد دا مرشد دا دیدار ہے باہو مینوں لکھ کروڑاں ہزار حضرات دی مکار توجہ کرو علی پاک نبی پاک دی بارگاہ وچ بیٹھن نبی پاک نے ایک دن علی نو فرمایا علی بچپن میں چکھاں کیوں نہیں چھن کھولیاں عرض کیتی سونیاں اے جتھے پیدا ہویا ہو سی بیت اللہ اللہ فرمایا علی تو اسد اللہ آقا دل دی مرضی بن گئی اکھاں کھلن تے سامنے حبیب اللہ ہو اکھاں کھلن تے سامنے اللہ دا حبیب ہوئے حضرات نبی پاک علی پاک نو لے کے آگئے اپنے دعا چاچیانو نال لیا حضرت حمزہ حضرت عباس نو نال لے کے نبی پاک اپنے چاچے ابو طالب دے کر گئے انہوں نے آکھیا تواڈی قبیلداری زیادہ حالات کمزور نے اگر پتر سانو دے دیو اسی پرورش کرنے ہاں انہوں نے آکھیا حضرت عباس کہنے عقیل مینوں دے دے حضرت حمزہ کہنے جعفر مینوں دے دے وہ نبی پاک نے علی پاک نو اپنی گود چک کے فرمایا چاچا علی میرا ہے علی مینوں دے دے علی میرا ہے علی مینوں دے دے ہن علی پاک دی پرورش نبی پاک دے بیڑے وچ ہوندی ہے حضرات ہن توجہ کرو ادھر علی پاک نے سن بلوغت نو پہنچے توجہ کرے اج حضرت علی پاک دی عمر 10 سال میرے نبی پاک نے اعلان نبوت فرمایا آپ نو پتھر وجدے نے رستے وچ کنڈے بچھائے جا رہے ہیں اے ہو ہی نہیں سکدا بندہ کم چنگا کرے تے مشکلاں نہ آن جدو بندہ چنگا کم کردا ہے مشکلاں رستے وچ آ جاندیاں نبی پاک نے کلمہ حق بولیا مشکلاں آ گئیاں کدی پتھر وجدے نے کدی کنڈے بچھائے جاندے نے کدی رستہ روکیا جاندے کدی گالی گلوچ کیتی جاندی ہے آقا ہمت نہیں ہاری ایک دن سوچ آ گئی اپنے قبیلے والیاں نو بلا کے اکٹھا کر کے پوچھاں اوے میرے تے ظلم و ستم لوگ کی کر دینے تسی خاندان والے ہو تواڈے وچوں کون ہے
جڑا اے سوکھے ویلے میرا ساتھ دے گا۔ حضرات ان توجہ کرو، جدوں نبی پاک نے انہوں نے اکٹھیاں کر کے فرمایا تے سارے بیٹھے میں علی پاک 10 سال دی عمر اٹھ کے کھلو گئے، نبی پاک وال چلنا شروع کیتا تے زبان تے لفظ کی نے لبیک یا رسول اللہ، لبیک یا رسول اللہ۔ ہوئے پتہ چلیا ہوئے سنیوں اے نعرہ صرف ساڈا نہیں، یا اے نعرہ ایسا نہیں ماریا، اے نعرہ صرف بابا جی خادم حسین رضوی نہیں ماریا، اے نعرہ سب تو پہلا تے مولا علی ماریا، سب تو پہلا اے نعرہ مولا علی مارے، لبیک یا رسول اللہ۔ پھر میرے نبی پاک نے بازو پسار لے، علی پاک آگئے، اللہ دا قرآن کہتا ہے وَجَعَلْنَا مِن بَيْنِ أَيْدِيهِمْ صَدًّا وَمِن خَلْفِهِمْ صَدًّا۔ وہ نبی نو جنہ کوڑوں چھوڑانا چاہتا سا انہاں کوڑوں چھوڑا دیتا ہے، جنہ نال ملانا چاہتا سا انہاں نال ملا دیتا ہے۔ عرض کہتے مولا جنہ کوڑوں چھوڑایا ہی جنہ نال ملایا ہی، آواز آئی وہ مکے دے کافرہ تو چھوڑا دیتا ہے، علی نال ملا دیتا۔ مولا ایک پاسے علی کلا، ایک پاسے مکے والے زیادہ، آواز آئی وہ کلے علی دی شجاعت پورے مکے والے آتے وہ باری ہے۔ حضرات دی وقار نبی پاک نے علی پاک نو اپنے سینے نہ لا کے فرمایا علی ایک پاسے مکے والے ایک پاسے میں کلا، تو انہوں نے چھڑ کے چھوٹی جی ہمارے تے میرے والا گئے ہیں، حالات دا تینوں پتا نہیں، اے لوکی ساڑی جانتے اے ظلم کر دینے جڑا ساڑے نہ لا لیندہ ہے، اے لوکی ہوتے دشمن بن جانے۔ عرض کیتی آقا میری تنیت وے سر میرا ہوئے در تیرا ہو، پیرے باہوں نے کلم اٹھائیے آپ فرمان دینے جیوں دے آئیں مر رہنا ہووے، جیوں دے آئیں مر رہنا ہووے، تے وانگ فقیری ہوئے رہیے ہوئے جے کوئی دیوے ہوئے گاڑ علامے تے جی جی اسنو ہوئے کئیے ہوئے جے کوئی مارے ہوئے وٹے روڑے تے یار دے پاراں ہوئے سیئے ہوئے قادر دے ہاتھ ہوئے ڈور یا باہو ہوئے جمیں رکھے اونے ہوئے رہیے تسی ذرا تھوڑے جے پرہاں کہ بہ جاؤ جے کتے ہاتھ واج گیا نا تو کام خراب ہو۔ سبحان اللہ کیپٹن تھوڑا پرہاں ہو جائے۔ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر توجہ جی نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دے دیوانے حضرت علی پاک کرم اللہ وجہ الکریم توجہ عرض کی تھی حضور میرے تے دل دی مرضی ہے وے سار میرا ہوئے در تیرا ہو اوڑکنوں تے ٹر جانا ایک کار تے کر جاواں اوڑکنوں تے ٹر جانا ایک کار تے کر جاواں سرکار تے قدمات سار رکھ کے تے مر جاواں سرکار تے قدمات سر رکھ کے تے مر جاواں
حضرت علی دی عمر سن بلوغت نو پہنچ گئی ہے، ادھر سیدہ زہرا پاک بھی جوان ہو گئیاں، صحابہ کرام دی طرفوں رشتے آنے شروع ہو گئے۔ آقا فرمایا غلاموں کل کائنات دیاں بیٹیاں دے رشتے کرن دی رب کائنات نے میں محمد نو اجازت دیتی ہے، پر فاطمہ دا نکاح میں اپنی مرضی نال نہیں کر سکدا، جتھے رب دی مرضی ہوئے گی اوتھے فاطمہ دا نکاح کیتا جائے گا۔ اور سنو رب دی مرضی کتے پر میں جتھے رب دی مرضی ہوگی اوتھے فاطمہ دا نکاح کیتا جائے۔ حضرت علی پاک یتیم بچیاں دے باغ دی گوڈی کر رہے ہیں، حضرت ابو بکر صدیق گئے رضی اللہ تعالیٰ عنہ تجا کیا کیا تساں پیشکش نہیں حضور دی بارگاہ وچ کیتی سیدہ کائنات دے رشتے بارے، انہاں کہا مینوں حیا ہوندی، وہ ہلو جلو بولے مندہ نہیں مردہ، ہاں تے جی اللہ تعالیٰ دے رسول دے ذکر چ موت آ جائے تے نو چنگی موت بھی کوئی نہیں۔ آنکھو سارے سبحان اللہ، اجے بھی بچے ہی بول دیں وڈیرے اجے بھی کوئی نہیں آکھے، جڑا بندہ ایک باری سبحان اللہ کہے 90 نیکیاں مل دیاں انہوں نے، 90 گناہ معاف ہو جاندے، 90 درجے بلند ہو جاندے، ایک بوٹا ہو دے نام دا جنت چ لگ جاتا ہے۔ ہن بعد نصیب ہی ہوئے گا جڑا نہیں آکھے گا۔ توجہ بھائی، حضرت علی المرتضی کرم اللہ وجہ الکریم نے کہا مینوں حیا ہوندی، انہوں نے کہا حضور غیب دان آقا نے تساں جانا ہے تو حضور نو پتہ لگ جانا، کسے بچے دا رشتہ کرو نا تے جے کوئی ویکھن والے ہون تے سب تو پہلا نا انہوں گھر والے مشورہ دیندے نے پہ جا بیوٹی پارلر تو ہویا، منڈے نو مشورہ دیں گے بیوٹی پارلر تو ہویا ذرا چہرہ ذرا صاف ہو جائے گا، ویکھن والے کہن گے بچہ ٹھیک ہے، ریجیکٹ نہ کر کے جان، ایکسیپٹ کر کے جان۔ حضرت علی پاک گوڈی کر رہے سن، اور تو انہوں پتہ ہے جدوں گوڈی کری دیئے تے حال کی ہوندہ ہے بندے دا والاں وچ بھی کٹا تے داڑی چ بھی تے کپڑے بھی گرد آلود، حضرت علی پاک دے والاں چ بھی کٹا سی تے داڑی وچ بھی گرد سی، اٹھے آپ نے کپڑے چاڑے تے داڑی چ ہاتھ ماریا تے نبی دے گھر وال چل پے، بیوٹی پارلر نہیں گئے، علی پاک نے دسیا اوے لوکو ہیرا ہیرا ہی ہوندا ہے، ہیرے نو بنن سورن دی لوڑ نہیں ہو تا مول نہیں کٹدا۔ حضرت ام سلمہ نے دروازے علی پاک آگے آ کے کنڈی کھڑکائی ہے، حضرت ام سلمہ کہہ دیا نے نبی پاک نے فرمایا آج دروازے تے او آیا ہے جدے نال منوں میں پیار ہے، اللہ نو ہی بڑا پیار ہے، دروازہ کھولیا، علی پاک دروازے کھلوتے ہیں، آقا مسکرا کے فرمایا علی میں تیرے نال وہ پہلا ہی بڑا پیار کردہ سا، آج پتہ چل گیا ہے اللہ بھی تیرے نال بڑا پیار کردہ۔ علی پاک کو جانو ہو کے نبی پاک دے کول بہ گئے، آقا فرمایا علی بولو، علی پاک خاموش، آقا فرمایا علی بولو، علی پاک خاموش، آقا فرمایا علی کتے فاطمہ دے رشتے دی گل کرن تے نہیں آئے، عرض کیتی آقا تسی بہتر جان دے ہو، آقا فرمایا علی تیرے آن تو پہلے اللہ دا پیغام لے کے جبریل آیا، عرض کیتی آقا فاطمہ تیری ہے علی میرا ہے، فاطمہ دا نکاح علی نال کر دے، فاطمہ تیری ہے علی میرا ہے تے فاطمہ دا نکاح علی نال کر۔ نبی پاک نے فرمایا علی میں تینوں فاطمہ دے نکاح واسطے قبول کیتا ہے، پھر دن مقرر ہو گئے، فلاں دن ہوئے گا، پھر آقا علیہ السلام نے حضرت علی نو فرمایا بھئی ولیمے واسطے کو پیسے ہے نہیں، عرض کیتی حضور ایک تلوار تے ایک زرہ ہے، آقا فرمایا تلوار رکھ لے تے زرہ بیچ کے پیسے لیا، پتہ چلیا شادی ہوئے تو ولیمہ کرنا سنت ہے، حضور نے فرمایا پیسے لیا، آپ نے زرہ پھڑ لی، باہر نکلے عثمان غنی مل پہ کدھر چلے ہو، انہوں نے کہا زرہ بیچن واسطے چلے ہیں،
حضرت عثمان غنی کون ہے؟ کسے دے پنڈ کسے دے علاقے کسے دی دھی ویائی جائے اللہ نہ کرے انہوں طلاق ہو جائے تو دا پیو آکھے گا ادھر تیاں نہ بیایا جے اے لوگ نہیں جے چنگے انہاں تیاں وسان دا چج کوئی نہیں اے طلاقاں دے چھڑ دینے ایک بندے دی غلطی ہوندی ہے تے پورے علاقے نو بدنام کردہ ہے علی حضرت عثمان ہو نے جنہ دے گھر نبی دیاں یکے بعد دیگر دو بیٹیاں سن تے جدوں دوسری بیٹی دا وصال ہو گیا آقا فرمایا محمد کی اگر 40 بیٹیاں بھی ہوتی تو یکے بعد دیگرے عثمان کے نکاح میں دے دیتا یکے بعد دیگرے عثمان کے نکاح میں دے دیتا حضرت عثمان کا نہیں پوچھیا علی کدھر جا رہے ہو آکھیا ذرا بیچن واسطے جا رہے ہیں انہاں کہا کہ بھی تے جا کے بیچنی جے میرے نال سودا کر لو 4480 درہماں ہوئے سودا ہو گیا ہن علی پاک نو لے کے عثمان غنی نبی پاک دے دروازے تے آ گئے جدوں نبی پاک دا دروازہ آیا گیا حضرت عثمان غنی کہنے لگے علی اے تساں تے جنگ تے جانا ہوندا ہے اے ذرا میری طرفوں تحفہ قبول کرو علی پاک نے ذرا موڈے تے رکھی اندر داخل ہو گئے آقا فرمایا علی بیچی نہیں عرض کیتی آقا بیچی سی پر تحفہ مل گیا آقا فرمایا علی تحفہ دین والا ہوئے کون ہے عرض کیتی آقا عثمان حضور نے عثمان نو کھڑیاں کر کے پوچھے عثمان وہ لوگی تے سوتے بازی کر دینے ادھروں چیز خرید کے مہنگے دامائیں ادھر ویچ دینے وہ توں چیز خرید کے تحفہ دے چک دیئے ایدی وجہ تے بیان کر حضرت عثمان نے ایک وجہ بیان کی تھی عرض کیتے آقا ساڑھے تے دل دی مردی تے نیتی ہے اسی تے لوکاں نو دس دے پھرنے ہاں ہمیں گلی گلی بازار بازار ساڑھے بارے بکواس نہ کریا کرو ساڑھا کیتا سن لو اسی تے دس دے پھرنے ہاں آئے ہائے توجہ ہے جی انہوں کہا نعرہ مارو نعرہ تکبیر اللہ حضرات ان توجہ کرونا کیا کھیا اسی تے لوکاں نوں دس دے پھرنے ہاں عظمت آل نبی بھول نہ جانا لوگو ہوئے عظمت آل نبی بھول نہ جان وہ ساڑھے کل چنڈے کوئی نہیں اللہ سانو بازو دیتے ہوئے نے جب اس محفل پاک دا ذکر قیامت والے دن اتھے کیتا جانا انہاں کہنا مولا انہاں کل چنڈے تے کوئی نہیں سانو لہرا کے چنڈے بنا کے تیرے نبی دی آل دا ذکر کر دے رہے اگر گوائیاں پہ گئیاں بیڑے پار ہو جانے اور بازو کھڑا کر کے مل کے پڑھو عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جان اجے بھی کچھ بندے ہونے جڑے باواں کھڑیاں نہیں کر دے ساڑھی مووی تے بن دی نہیں باواں کھڑیاں کیوں کریے اے خیال نہ کرو اے مووی نہیں بن دی تے نہ بنے پر دعا کریا کرو شاءاللہ او دے جا جائیے جڑی ہر ویلے اتے پئی بن دی ہے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت مولا جیڑا باواں کھڑیاں کر کے آج نبی پاک دی آل دا ذکر پیا کر دے آج گھر جائے آنکھ لگ جائے علی پاک دا دیدار ہو جا عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو
دیکھنا غیر کی باتوں دیکھنا غیر کی باتوں میں نیا لوگو دیکھنا غیر کی باتوں میں نیا اور جب فرشتہ اجل سنی کا تعارف پوچھے یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا ہے بتانا لوگو یہ گدائے حضرات ہر بندے مر جانا ہے اور میں بھی دنیا تو ٹر جانا ہے تے تو سامی ٹر جانا ہے وقت دا کوئی پتہ نہیں میں اپنے گھر چ وصیت کیتی ہے جدوں روح پرواز کر جائے وہ غسل دین تو بعد کفن دین تو بعد وہ جنازہ چک کے جدوں قبرستان وال لے کے جاندے ہونگے اگر کوئی سوال کرے اے کون ہے اے نہیں آکھنا اے سید اے خطیب اے وائز اے نعت خائیں آکھنا کی ہے یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا یہ گدائے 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 در زہرا یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا ہے بتانا لوگو حضرات علی کون 70 اونٹاں دی قطار پچھے علی پاک اگے اگے میں حضرات کمبر نے مہار پڑی ہے ایک منگتا آیا گیا عرض کی تھی تسی علی ہو تسی سخی ہو ایک روٹی دے دیو علی پاک نے فرمایا کمبر نو روٹی دے عرض کی تھی حضور روٹی دے تو شادان بچے فرمایا تو شادانی دے عرض کی تھی تو شادان تے کچاوے بچے فرمایا کچاوہی دے دے عرض کی تھی جناب کچاوہ تے اونٹ تے وے فرمایا اونٹی دے دے عرض کی تھی جناب اونٹ تے قطار وچے علی پاک نے فرمایا وہ ایک قطاری دے دے اور قطاری دے تے کمبر دوڑ گیا تیسرے دن آیا علی پاک دی بارگاہ وچ حضرت علی پوچھا کتے گیا تھا انہوں نے کہا کل دریائے رحمت جوش سی دریائے سخاوت جوش سی میں کہ کسے تسی کتے اے ہی نہ آکھ دیو تم ہی نال ہی جانا ہے حضرت میں تہاڈا در چھڈ کے کتے نہیں جا سکتا جنوں ایک روٹی دے بدلے 70 اونٹ ملے نے حضرات تو گلی گلی بازار بازار کوئی صدا بلند پیا کردہ علی علی کو تیرے دکھ مک جان گے علی علی کو دم دم علی علی کو دم دم علی علی کو دم دم خلے چھے قبلہ سیفی صاحب نے سارے جانوں انہوں تو تسی روز سن دے بھی تو میرا تو اڈا پہلا واسطہ ہے تو کم سے کم جڑا مہمان پہلی یاری ملے وہ دن اچھا سلوک کرنا چاہیے تاکہ دوبارہ وہ دل کرے پھر بھی دیا کھڑتے چلو انہوں دی مہمان نوازی قبول کیتی جائے پر جمیں تسی میرے نہ بے رخی پہ کرتے تسی تینج بیٹھے جمیں کو امانت تر گائے گا تو لے جائے گا تسی علی علی کرنا ہے حضرت علی پاک دی شان ہے میرا آخری شعر ہے تو اس تو بعد میں قدو شریف سنانا ہے پر جے علی علی کرو گے تو پھر سنانا ہے اے شعر میرے نال مل کے بھرپور طریقے نال پڑھو گے علی علی کو دم دم علی علی کو دم دم علی کو دم دم کو دم دم علی کو دم دم علی کو دم دم علی علی کو دم دم علی علی کو تیرے
दुख मुक जाणगे अली अली को तेरे दुख मुक जाणगे गमां दे पहाड़ इत्थों डेरा पट जाणगे अली अली को दमादम अली अली को दमादम अली अली को तेरे दुख मुक जाणगे गमां दे पहाड़ इत्थों डेरा पट जाणगे अली अली को दमादम अली अली को किड्डा सोहना अली है ओए वीर रसूल दा बाबा हसनैन दा ओ शोहर बतूल दा अली नो मिटान वाले अली नो मिटान वाले आपे मिट जाणगे अली नो मिटान वाले आपे मिट जाणगे अली अली को दुख तेनू छड़ जाणगे।